لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا واپس آجا بھلیا رائیاں واپس آجا بھلیا رائیاں جڑے راہ ٹریا ہے او راہ نہیں تینوں ایسا سدھا راہ دساں اسے زندگی بھر گمراہ نہیں جڑا رستہ جنت جاندا ہے انہوں چھڑ کے غیر دے کے جا نہیں اللہ کول شفا ہے مرضاں دی کسے ہور دے کول شفا نہیں رنگ راس تراز دا بھل گیا رنگ راس تراز دا بھل گیا تراز تقوی اندر پایا ہے وال میاں وال کٹنے دا تینوں وال نہیں جائیوں دے وال جنوں وال میاں تے ولی وال گدا کے وال ہو گئے تے تو والے اندر پایا ہے وال میاں آسم او دو والے وال ہو سی جدو رب ہویا تیرے وال میاں مختصر حمد و صلاۃ و بعد آج دی عظیم الشان فقید المثال سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس جو کہ الحمدللہ ساڑی مسجد مدیر اور محترم عزت مآب محترم جناب ریاض الہی ظہیر صاحب حافظہ اللہ تعالی اور ساڑے بھائی محترم مشفق جناب قاری شاہد نواز صاحب اس مسجد دے استاذ محترم
انہاں دی کوشش نال اور انہاں دی تگدو نال انہاں دی محنت نال انعقاد پذیر ہے۔ میں دعا کرنا اللہ تعالی انہاں سارے دیاں محنتاں نوں کوششاں نوں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، سامعین جتنے بھی آئے نے اور جتنے نے حصہ پایا، اللہ سب دا حصہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اور اس موقع تے اے بھی دعا فرماؤ، یا اللہ جس طرح سے اٹھے کٹھے ہیں سانو بیت اللہ اندر بھی کٹھے فرما، یا اللہ اس طرح سانو سارے نو جنت دے اندر بھی کٹھے فرما، اور اس مسجد دے نمازی حضرات اور دیگر احباب جماعت جتنے فوت ہو گئے نے اللہ صاحب دی قبران جنت دے باغ بنا۔ اور آج دا ایک پروگرام ساڑا وہ بھائی جنہیں قرآن پاک مکمل کیتا ہے، پہلے نمبر تے میں اس بھائی نو مبارک بات دینا وا، اور او دے والد محترم اور والدہ ماجدہ اور باقی جتنے بھی اہل خانہ نے سب نو مبارک بات پیش کرنے انتظامیہ دی طرفوں، اساتذہ دی طرفوں۔ اللہ اس بچے نو دین دا خادم بنائے، دین دنیا دیا بھلائیاں نصیب فرمائے۔ میرے محترم بھائیوں، اللہ تعالیٰ نے عالم ارواح دے اندر ساڑھے کو ایک وعدہ لیا، الستو بربکم، کیا میں تیاڑے رب نہیں؟ اسی سارے نے آکھیا بھی تسی ساڑھے رب ہو۔ اس وعدے دی پاسداری واسطے اللہ تعالیٰ نے 1,24,000 کم و بیش پیغمبر دنیا سے مبعوث کیتے ہیں، اور تمام انبیاء کرام دی اللہ نے ایک ہوئی ڈیوٹی لگائی سی کہ میں جڑا بندیاں نال وعدہ کیتا ہے تے بندیاں نے میرے نال جڑا کیتا ہے تسی اس وعدے دی یاد دہانی کروانی ہے۔ سارے انبیاء آئے نے، انہوں نے آ کے اللہ نال کیتا ہو یا وعدہ ہو دی یاد دہانی کروائی ہے۔ اللہ تعالیٰ نے کتاباں بھی دیتیاں نے، صحائف بھی اللہ تعالیٰ نے دیتے نے۔ تمام انبیاء کرام نے اپنے اپنے وقت اندر، اپنے اپنے ٹائم اندر اور اپنی اپنی زندگی دے اندر اللہ دا کیتا ہو یا وعدہ ساڑھے تک پہنچایا۔ آخر تے امام الانبیاء، والی بطہا، شمس الزہا، بدر الدجا، خیر الورا، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ مبعوث کیتے نے، اور اللہ تعالیٰ نے اپنے آخر الزمان پیغمبر دی بھی ایک ہی ڈیوٹی لگائی ہے۔ تمام انبیاء کرام نے اللہ دا وعدہ ساڑھے تک پہنچایا، آخری پیغمبر محمد رسول اللہ نے بھی اللہ دا کیتا ہویا وعدہ ساڑھے تک پہنچایا۔ یاد رکھو، سمجھن دی بات ہے، 1,24,000 کم و بیش پیغمبر دنیا تے آئے نے، اللہ دے رسول تو پہلے جتنے بھی انبیاء آئے نے، کسے ایک پیغمبر دی سیب زندگی ساڑھے تک نہیں پہنچ سکی۔ اللہ نے اپنے انبیاء نو کتاباں بھی دیتیاں نے، کسے نبی دی اس وقت کتاب من معن سیب نہیں ہے، محفوظ نہیں ہے، لفظ بلفظ ساڑھے تک نہیں پہنچی۔ تورات ہے، او دے اندر بھی تغیر و تبدل ہو گیا ہے، انجیل ہے، او دے اندر بھی تبدیلی واقع ہو چکی ہے، اسی طرح زبور ہے، صحائف نے، باقی جتنیاں کتاباں نے، ساریاں کتاباں دا نظام تبدیل ہو چکیا ہے، ساریاں کتاباں نے معنی، مفہوم، ترجمے، ساریاں چیزاں تبدیل ہو چکیاں نے۔ جتنے بھی انبیاء نے کسے ایک نبی دی بھی زندگی اول تو لے کے آخر تک ساڑھے تک نہیں پہنچ سکی، اور آخر تے محمد رسول اللہ آئے نے، اللہ نے اپنے آخری پیغمبر دی ساری زندگی A to Z، الف تو لے کے یہ تک، پہلے دن تو لے کے آخری دن تک ساری زندگی ساڑھے تک پہنچائیے۔ کیا جڑے پہلے پیغمبر نے انہاں دی زندگی ساڑھے تک کیوں نہیں پہنچیے، اور محمد رسول اللہ دی کیویں ساڑھے تک پہنچ گئی؟ کیا جڑے پیغمبر پہلو آئے سنو پیغمبر نہیں؟ کیا او نبی نہیں؟ کیا او رسول نہیں؟
بھائی جان ایکو ہی وجہ ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڑھے تک پہنچی اور پہلے جتنے انبیاء کرام آئے نے انہاں دی نہیں پہنچی ایدھے بچی کوئی وجہ ہے او میں وجہ تاڑے سامنے بیان تھوڑا جا ٹائم ہے مختصر جی گفتگو ہے تسی توجہ رکھنی ہے میں انشاءاللہ وجہ بیان کر کے گل ختم کر دیں تیاری توجہ تے گل شروع کرنے نہیں تے آپا گل ختم کر دیں شروع کریے تیاری اجازت ہے اصل اس میرا تھوڑا جا مزاج اس طرح دا کہ میں سامعین تو پوچھ لینا وا کہ تہاڈا موڈ ہے گا کہ نہیں شروع کریے گل میرے پاک پیغمبر جناب محمد نبی پاک دا نام آج دی اس مجلس سے اندر ایک دفعہ نہیں دو دفعہ نہیں تین دفعہ نہیں چار دفعہ نہیں میرے محترم بھائیوں میری گفتگو دے دوران نہیں بلکہ میرے تو بعد جماعت دے مایا لال خطیب تشریف لے آن والے نے ایک گل یاد رکھ لو جدو بھی نبی پاک دا نام آئے گا اللہ کو اکبر محبت دا مدارہ کرنا ہے پیار دا مدارہ کرنا ہے نبی پاک دا نام سن کے مومن بندہ مسلمان بندہ نبی پاک دا محب بندہ اللہ دے پیغمبر دا مطیع دے فرما بردار بندہ جدو بھی نبی پاک دا نام سنتا ہے نبی پاک دا نام سن کے سینے دے اندر ٹھنڈ پہ جاندی ہے تے منہ دے اندر کھڑ پہ جاندی ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے قلب اثر دے اللہ نے قرآن اتاریا ہے قرآن آؤ ذرا قرآن پاک سن لو اللہ پاک نے قرآن پاک دے اندر کی فرمایا ہے فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اے کائنات دیو لوگو میرے پیغمبر تیاڈے واسطے آئیڈیل لے میرے پیغمبر دی زندگی تیاڈے واسطے بہترین نمونہ ہے میرے پیغمبر علیہ السلام دی زندگی تیاڈے واسطے ضابطہ حیات ہے کوئی بندہ اچھا باپ بننا چاہتا ہے میں مشورہ دینا بابا جی نبی پاک دی زندگی نو پڑھو کوئی بندہ اچھا بیٹا بننا چاہتا ہے میں کہاں گا نوجوانا نبی پاک دی زندگی دا مطالعہ کر لے استاد جی تسی چاہتے ہو میں اچھا استاد بن جاوا نبی پاک دی زندگی دا مطالعہ کر لو میرے محترم بھائیوں کسے بندے دا دل کر دے اچھی شہری جناب جی بنن واسطے اس بندے نو چاہیے دے نبی پاک دی زندگی دا مطالعہ کر لوے اللہ پاک نے قرآن پاک دے اندر اپنے پیغمبر دی زندگی بیان کی دیئے اللہ پاک فرما دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ میرے پیغمبر پائی جانے کو اور گل یاد کر لو آج دے دور دے اندر کوئی بندہ حضرت عیسیٰ علیہ السلام دی تابعداری کرتا ہے وہ بندہ جنت دے اندر نہیں جا سکتا کوئی بندہ موسیٰ علیہ السلام دی تابعداری کرتا ہے تورات پڑھتا ہے تورات دے مطابق اپنی زندگی نو ڈال لیندہ ہے کوئی بندہ انجیل پڑھتا ہے پھر انجیل دے مطابق اپنی زندگی نو ڈال لیندہ ہے وہ بندہ جنت دے اندر جا سکتا ایہی وجہ ہے کہ محمد الرسول اللہ آئیڈیل نے رب نے اپنے پیغمبر علیہ السلام دی پوری زندگی بند کر کے تیڑے تاکہ اس واسطے پچھائیے میرے پیغمبر آئیڈیل نے جڑا بندہ میرے پیغمبر دی نبوت نہیں تسلیم کر سکتا وہ بندہ جنت دے اندر نہیں جا سکتا گل سمجھ آ رہی ہے اللہ کو اکبر اللہ میرے محترم بھائیوں میرا دل کرتا ہے میں نبی پاک علیہ السلام دی سیرت اللہ کو اکبر اللہ تیڑے سامنے مختصر وقت اندر رکھ دیا اللہ کو اکبر میرے بھائی نے میرے دن میں لگایا سی کہ تجھے نبی پاک دی سیرت بیان کرنی ہے ہم ذرا ایک مختصر وقت دے اندر میرے محترم بھائیوں چار چیزاں انج دیاں نے جدے نال بندے دی سیرت اچھی بن جاتی ہے چار چیزاں انج دیاں نے جدے نال بندے دے حسن دے اندر رونق پیدا ہو جاتی
جاندی ہیں چار چیزاں انج دیاں نے جدے نال بندے دی شکل دے اندر خوبصورتیاں آ جاندی ہیں اسی سمجھنے ہاں بندے دا چہرہ سونا ہونا چاہیے اے دے نال بندے دی خوبصورتی دے اندر اضافہ ہوندا ہے اسی سمجھنے ہاں بندے دے ہونٹ خوبصورت ہونے چاہیے نے اے دے اندر انسان دے جناب دی حسن دے اندر اضافہ ہوندا ہے آؤ میرے محترم بھائیو گل توجہ نال سنیا جے تاندلے تو سفر کیتا کسے مقصد واسطے تسی نینداں قربان کر کے بیٹھے ہو کسے مقصد واسطے گھر چھڈے نے نرم تے گرم جناب جی بسترے چھوڑے نے کوئی مقصد لے کے بیٹھے خدا را میری گل توجہ نال سنیا جے چار چیزاں میرے محترم بھائیو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جناب دی سیرت دے اندر چار چیزاں اج دے مسلمان تے اج دے نوجوان دی جناب دی چہرے دی خوبصورتی چار چیزاں نال بنتی ہے نمبر ایک میرے محترم بھائیو انسان دے بال نے بالا دے نال انسان دے چہرے دے اندر خوبصورتی پیدا ہوندی ہے نمبر دو انسان دے چہرے دی داڑھی ہے داڑھی دے نال انسان دے چہرے دے اندر خوبصورتی آندی ہے نمبر تین میرے محترم بھائیو بندے دی زبان ہے زبان نال بندے دے چہرے دے اندر خوبصورتی آندی ہے نمبر چار اللہ اکبر بندے دیاں اکھاں نے اے دے نال انسان دے چہرے دے اندر خوبصورتی آندی ہے اے چار چیزاں نے اگر تسی سمجھ لو گے تے تہاڈا چہرہ خوبصورت بن جائے گا اگر کوئی بندہ اپنے معاشرے دے اندر خوبصورت بننا چاہتا ہے اے چار چیزاں سمجھ لوے میرے پاک پیغمبر جناب محمد تسی بس درود پڑھی رکھنا ہے باقی کام انشاءاللہ میں کروں گا ذرا درود پڑھو گا جناب محمد سارے دی آواز سارے دی ذرا مجمع دے اندر ٹھنڈ پینی چاہیے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے بال کنج دے سن اللہ اکبر اللہ پہلی حدیث پاک نبی پاک دے بالاں دے متعلق اللہ اکبر نبی پاک دے صحابہ بیان کردے نے اللہ دے پیغمبر علیہ السلام نے زلفاں رکھیاں ہوئیاں سن میرے محترم بھائیوں میں نبی پاک دے صحابہ کو سوال کرنا وا نبی پاک دے ہو یارو اللہ دے پیغمبر دیاں زلفاں دا کی طریقہ کار سنگے میرے پیغمبر علیہ السلام دیاں زلفاں دا سٹائل کی سنگے میرے پیغمبر علیہ السلام دیاں زلفاں دا کی انداز سنگے نبی پاک دے صحابہ بیان فرما دینے اللہ دے پیغمبر دیاں زلفاں کنہ دی لو تک آیا کر دیاں سن دوسری حدیث پاک نبی پاک دے صحابہ بیان فرما دینے اللہ دے پیغمبر دیاں زلفاں ہیں جناب جی گردن تک آیا کر دیاں سن تیسری حدیث پاک ماں جی اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مزکیہ عالمہ حافظہ قاریہ محدثہ فقیہہ ماں جی اما عائشہ صدیقہ رضی اللہ میری ماں دا نام آیا ہے سینہ ٹھر جانا چاہیے کئی بندے انج دینے محفلہ جمع کے ماں جی عائشہ نو گاڑا کٹ دینے سوڑے اسی تے مسلمان اسی تے نبی پاک دے منن والے اسی تے نبی پاک دے محب تے فرما بردار تے تابعدار سینے دے اندر ٹھنڈ پنگ جائے میں محبت اترا نہ بولا ماں جی اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آقا دے پسینے نو مائی عائشہ صاف کیتا آقا دے پسینے نو مائی عائشہ صاف کیتا تائیوں عائشہ دی چادر دا او لوگوں مہکار بڑا سونا اللہ اکبر میرے محترم بھائیو ماں جی اما عائشہ صدیقہ اللہ اکبر عرشاں تو مولا نے لوگوں دیتیاں صفائیاں نے میرے پیارے دی بیوی دا لوگوں کردار بڑا سونا اللہ
اکبر اللہ میرے محترم بھائیو توجہ میرے وال کرو میں گالینڈ والا کے جاریاں ماں میرے پیغمبر علیہ السلام دیا زلفا ماں جی اما عائشہ فرما دیا نے اللہ دے پیغمبر علیہ السلام دیا زلفا دا انداز میرے محترم بھائیو ماں جی فرما دیا نے اللہ دے پیغمبر غسل فرمائے میرے وال ویکھو ماں جی اما عائشہ فرما دیا نے اللہ دے پیغمبر غسل فرمایا کرتے سن نبی پاک علیہ السلام نہایا کرتے سن میرے پیغمبر غسل فرما دے نے نہا کے میرے پیغمبر ماں جی عائشہ دے کول آ جاندے نے میرے پیغمبر علیہ السلام اپنا سر ماں جی دی گودی دے اندر رکھ دیندے نے میرے پیغمبر اپنا سر مبارک ماں جی عائشہ ول کر لیندے نے میرے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ اما جی فرما دیا نے میں نبی پاک علیہ السلام دے چہرے دے جناب جی بال بنانیاں بال بنا کے ماں جی دے جناب جی نبی پاک دے سر دے اندر تیل لگا کے کنگی کر کے نبی پاک نو اللہ کو اکبر اللہ دھوپ دے اندر کھڑی کرنیاں پھر میں ٹکٹکی لگانیاں میرے پیغمبر دا مکڑا سونا ہے یا آسمان دا چن سونا ہے میرے پیغمبر دی ماں جی عائشہ فرما دیا نے میں نبی پاک دا چہرہ ویکھ دی سا میرے پیغمبر دا چہرہ ویکھ کے آسمان دا چن شرما جاندا ہے میرے پیغمبر دا مکڑا چمک پیندا ہے ماشاءاللہ ساڑھے پروگرام دے محبوب خطیب اور ساڑھے جماعت دے بزرگ عالم دین الحمدللہ مولانا اسحاق اکاڑوی صاحب حفظہ اللہ تعالی تشریف لائن انشاءاللہ مفصل بیان کرن کے ذرا توجہ میرے وال کرو اللہ اکبر اللہ میرے محترم بھائیو میں صدقے نورانی دند نے جی میں موتی ڈبی میں بند نے اللہ اکبر تھوڑا جنہ تبسم آگیا زلفہ نے کنڈل پا لیا میرے پیغمبر علیہ السلام دیا زلفہ اللہ کو اکبر زلفہ پھبائیاں رب نے زلفہ پھبائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے اللہ کو اکبر اللہ میرے محترم بھائیو میرے پیغمبر علیہ السلام دیا زلفہ ماں جی فرما دیا نے نبی پاک دیا زلفہ دے اندروں میں درمیان دے اندروں مانگ نکالیا کر دی ساوا زلفہ دے متعلق میرے محترم بھائیوں چوتھی حدیث پاک سن لو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابہ فرما دینے اللہ کو اکبر نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن القدعی نبی پاک علیہ السلام دے صحابی بیان فرما دینے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے قضا تو منع فرمایا ہے میرے محترم بھائیوں قضا کی نوا کیا جاتا ہے ہاں شرک جناب جی فیصلہ بات دیو باسیو میں احتیانو اللہ کو اکبر قضے دی تعریف انج کر کے سمجھا دینا با تھوڑی جی توجہ رکھیا جے قضا کی نوا کیا جاندہ ہے قضا کی نوا کیا جاندہ ہے آپ اپنے مسجد دی گل کر لینے آپ اپنی جناب جی محلے دی گل کر لینے آپ اپنے فیصلہ بات دی گل کر لینے پاکستان کا دا سمارنا ہے پاکستان نو ریاست کے سواستے کدو ریاست بڑھے گی کون بنائے گا آپ اپنے گھر دی گل کرنے آپ اپنے مسجد دے اپنے بچے دے اپنے اساتذہ تے سٹوڈنٹاں دی گل کرنے میرے پیغمبر نے قضا تو منع فرمایا ہے بھائی جان قضا کنوں کیا جاندہ ہے قضا انوں کیا جاندہ ہے سر دے اتے کولا رکھ کے جتنے بال کولے تو باہر آنگے سارے کٹ دیتے نے باقی سارے چھڑ دیتے نے یعنی کہ سر دے کچھ حصے دے بال منڈوا لینے کچھ حصے دے چھڑ دینے نے انہوں قضا کیا جاندہ ہے میرے محترم بھائیوں نبی پاک علیہ السلام نے قضا تو منع فرمایا ہے ہاں میرے محترم بھائیوں دوسری چیز اس جناب جی چہرے دے اندر خوبصورتی پیدا کر دیئے انسان دی داڑھی دے اندر میرے محترم بھائیوں انسان دی خوبصورتی ہے داڑھی دے اندر انسان دا حسن ہے داڑھی دے اندر انسان دا روب ہے داڑھی دے اندر انسان دا دبدبا ہے داڑھی دے اندر انسان دی عزت ہے داڑھی دے اندر انسان دا وقار ہے میرے محترم بھائیوں اگر گل انج طرح نہیں سمجھ آندی تے دوسری طرح گل سمجھا دینے اللہ پاک دی دھرتی دے دو نوجوان انج دے آئے نے کہ اللہ پاک دی دھرتی تے او نارگا کوئی خوبصورت دوسرا نوجوان نہیں آیا ہے میرے محترم بھائیوں پہلا نوجوان انج دا ہے کہ جنوں ویکھ کے مصر دیاں عورتاں نے انگلیاں کٹ لیاں سن
دوسرا نوجوان انجدہ ہے جنہوں ویک کے مکے دیاں عورتاں تے مدینے دیاں عورتاں نے اپنے گردنہ تے اپنے بچے قربان کر دیتے سن پہلا نوجوان انجدہ ہے یہ اتنا کو خوبصورت ہے اتنا کو حسین ہے اتنا کو سونا ہے اللہ کو اکبر اللہ میرے محترم بھائیو اللہ تعالیٰ نے کل کائنات دا ادھا حسن کر کے ادھا حسن اس نوجوان نو دے دیتا ہے تے ادھا حسن اللہ پاک نے پوری دنیا دے اندر تقسیم کر دیتا ہے میرے محترم بھائیو سیدنا یوسف علیہ السلام نے تے دوسرا نوجوان جدا ہے کہ اللہ پاک نے کل کائنات دا حسن اکٹھا کر کے اس عظیم ہستی نو دے دیتا ہے پہلا نوجوان جنوں مصر دی عورتاں نے ویکھ کے گردنا اپنے جناب جی انگلیاں کٹ لیاں نے سیدنا یوسف علیہ السلام داڑھی والے نے دوسری ہستی محمد رسول اللہ جنوں ویکھ کے تے مدینے تے مکے دیاں عورتاں نے اپنا تن من دھن قربان کر دیتا ہے محمد رسول اللہ بھی داڑھی والے نے بھائی جان رب نے 1,24,000 پیغمبر دنیا تے مبعوث کیتا ایک بھی بغیر داڑھی والے نہیں تسی کہندے ہو داڑھی نال انسان دا وقار خراب ہوندا ہے داڑھی رکھ لئیے شادی نہیں ہوندی پٹھیاں مثالاں دیندے جے بھائی جان داڑھی نبی پاک دی سنت ہے اسی لگے ہیں پیچھے وابیاں پیچھے ساڑیاں نمازاں نہیں ہوندیاں سنیاں پیچھے نہیں ہوندیاں اسی فلانی مسجد نہیں جانا جی وہ سنیاں دی ہے اسی فلانی نہیں جانا وابیاں دی پائی جان داڑھی تے رکھ لو اللہ کو اکبر اللہ تیسرے نمبر تے میرے محترم بھائیوں اللہ کو اکبر اللہ انسان دیا اللہ کو اکبر اللہ تیسرے نمبر تے انسان دی زبان لیں انسان دے نال انسان دی انسان زبان دے نال انسان دے چہرے دے اندر خوبصورتی پیدا ہوندی ہے زبان بندے نو بادشاہ بنا بھی دین دی جیں زبان بادشاہی تو اتار کے جتیاں بھی مرا دین دیئے زبان انسان نو بادشاہ بنا دین دیئے پائی جان 1.5 فٹ دی زبان ہے پائی جان چھوٹا جا گوشت لو پھڑائے انہوں عام نہ سمجھا جے انہوں معمولی نہ سمجھا جے زبان دی حفاظت کرو زبان نو سنبھال کے رکھو استاد جی بچیاں نو گاڑا نہ کڈیا کرو بابا جی علماء نو گاڑا نہ کڈیا کرو علماء دی جماعت سامعین دے بارے کسے قسم دیاں انجدیاں گلاں نہ کریا کرو آسمان دا پروردگار ناراض ہو جاندا جے میرے محترم بھائیو میرے پیغمبر نے فرمایا ہے جیڑا بندہ مینوں زبان دی ضمانت دے دیندا ہے میں محمد اس بندے نو جنت دی ضمانت دلاواں پائی جان جنت دیا ضمانتاں نبی پاک کڑو لے لو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان فرما دینے سیرت النبی صلی اللہ علیہ وسلم دا پہلا پیغام میرے محترم بھائی نوٹ کرو حضرت انس فرما دینے میں اللہ دے پیغمبر دی خادمی کی تیئے میں اللہ دے پیغمبر دی چاکری کی تیئے میں اللہ دے پیغمبر دی نوکری کی تیئے اللہ کو اکبر اللہ میں نبی پاک دے خادم دے کڑو پوچھنا وا اے انس جی تسی نبی پاک دی کتنی کو دیر خادمی کی تیئے ساڑی مسجد دے اندر بھی دے خادم نے ہسی بھی اپنی مسجد دے اندر خادم رکھنے ہسی اپنے گھر دے اندر نوکر رکھنے ہسی اپنے معاملہ دے اندر اپنی دکانہ دے نوکر دے چاکر رکھنے آؤ ذرا ایک میں تو نبی پاک دے خادم دی گل سنانا وا حضرت انس فرماتے نے کائنات دے لوگوں میں اللہ دے پیغمبر دی 1 سال خادمی نہیں کی تیئے میں اللہ دے پیغمبر دی 2 سال خادمی نہیں کی تیئے انس جی اے لیل پوریے پوچھ دینے اے فیصلہ بادیے پوچھ دینے نبی پاک دے انس نے کنی کو دیر خادمی کی تیئے بھائی جان ساڑی مسجد دے اندر 2 سال خادم نو نہیں ہوندے نے کڈ کے گاڑا تے دی مات منگا دینے نبی پاک دے انس فرما دینے میں اللہ دے پیغمبر دی 10 سال خادمی کی دیئے 10 سالہ دے اندر میرے
پیغمبر علیہ السلام نے مینوں کدی گال نہیں کڈی ہے 10 سالاں دے اندر بھی میرے پیغمبر نے زبان دے اندر کدی کوئی ترش جملہ استعمال نہیں کیتا ہے اللہ اکبر ذرا محبت دا چھٹا لائیے صفت انج انس بیان کیتی آقا دی میں سیوا 10 سال کیتی یار اچھیا کو کا سبحان اللہ میرے تو بات تسی ماشاءاللہ جب ساڑھی جماعت دے جگہ دال میں دین دا خطاب سننا ہے ذرا تسی تیار ہو جاؤ اچھیا کو سبحان اللہ صفت انج چھوٹے چھوٹے بول دے ذرا وڈے وڈے آکو کا سبحان اللہ صفت اے والیوم ذرا ٹھیک ہے گا صفت انج انس بیان کیتی آقا دی میں سیوا 10 سال کیتی آقا سونے شفقت کمال کیتی آقا سونے شفقت کمال کیتی کدے مینوں جڑ گیا ہوئے کدی مینوں جڑ گیا دبایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا ہے جڑا میں جملہ ہن پڑھن لگیا وا پوری محبت چاہی دیئے ہاں ذرا ایک جملہ سن لو اللہ اکبر اخلاق اللہ واللو جی اخلاق اللہ واللو جی خزینہ ملیا اخلاق اللہ واللو جی خزینہ ملیا او شہرہ مچو مکہ مدینہ ملیا اوہ لوکی کہنے نے مدینہ دی گال نہیں کر دے لوکی کہنے نے وکے نو نہیں باندے اچھیا کو سبحان اللہ اخلاق اللہ واللو جی خزینہ ملیا شہرہ مچو مکہ تے مدینہ ملیا او نبیاں چو نبیوں نگینہ ملیا اور کوئی آنکھ وچ سمایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں سونے جیا اللہ اکبر اللہ میرے محترم بھائیوں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دیا اکھا محفوظ نے وجہ کیے رب نے قرآن پاک کے اندر فرمایا ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ ہاں چوتھی چیز تے جناب یہ آخری گل اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ السلام دے حسن دے اندر چوتھی چیز میرے محترم بھائیوں انسان دے حسن دے اندر جڑی چیز اضافہ کر دیئے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دی سیرت میرے محترم بھائیوں انسان دے چہرے دے اندر جڑی چوتھی چیز آندی ہے خوبصورتی واسطے انسان دیا اکھا نے میرے محترم بھائیوں اکھا دے نال انسان دے چہرے دے اندر خوبصورتی پیدا ہوندی ہے اکھا دے نال انسان دے چہرے دے اندر رونق آندی ہے اکھا دے نال میرے نہیں یقین آندا ہے اپنے فیصلہ بعد کسے گلی یا چوک دے اندر چلا جا کوئی انہ تے نبینا بندہ پکڑ لے انہوں پوچھنا اکھا دی قدر کیے شکر کریا کر رب نے تینوں اکھا دیتیاں نے شکر کریا کر رب نے اکھا دے اندر بصارت قوت بصارت رکھیے شکر کریا کر رب نے تینوں زبان دیتیے شکر کریا کر رب نے جناب جی زبان دے اندر قوت گویائی اے جناب جی بولن دی طاقت رکھی ہوئی ہے ہاں ذرا ایک آخری گل ہے میں گل دا اینڈ کرن لگیا وا اللہ کو اکبر انسان دیا اکھاں انسان دے چہرے دے اندر خوبصورتی پیدا کر دیا نے میرے محترم بھائیوں اکھاں دے نال انسان دا حیا ہے اکھاں دے نال انسان دا برم ہے اکھاں دے نال انسان دی عزت ہے اکھاں نال انسان دی بھلائی ہے اسی سمجھنے ہاں ساڈی اکھاں دی خوبصورتی جناب جی سرما پایا باندھی ہے اسی سمجھنے ہاں میریاں اکھاں دی قوت بصارت اتنی تیز ہے گی ہے میں ایک مسجد تو کھڑا ہو کے اپنے چوک دے اندر کھڑا
پہچان لینا وا اسی سمجھنے میری اکھاں دی خوبصورتی میری اکھاں دی جناب جی قوت بصارت اتنی تیز ہے کہ میں دو کلیاں تو تے دو ایکڑ تو کھڑا ہو کے بندہ پہچان لینا وا نہیں سونیا اس جناب جی اکھاں دے اندر سرما پایا بنائی تیز نہیں ہوندی ہے اکھاں دے اندر ہاشمی سرما لگایا بنائی تیز نہیں ہوندی ہے اکھاں دے اندر جناب جی کوئی دوسرا تیسرا سرما لگایا اکھاں دی خوبصورتی تے بنائی تیز نہیں ہوندی ہے میں تینوں نبی پاک دے کول لے کے چلنا وا میرے پیغمبر علیہ السلام دی اکھاں میرے پیغمبر علیہ السلام دی اکھاں دی خوبصورتی کتنی ہے میرے پیغمبر علیہ السلام دی اکھاں دی قوت بصارت کتنی ہے میرے پیغمبر علیہ السلام نے آج مکہ فتح کیتا ہے مکہ فتح کر کے میرے پیغمبر علیہ السلام فرما دے نے اے میرے جن صحابیوں جاؤ میں سارے انو اپنے سارے جرم معاف کر دیتے نے میرے پیغمبر علیہ السلام نے معافی دا اعلان کر دیتا ہے اللہ کو اکبر اللہ کچھ صحابہ انج دے نے کچھ بندے انج دے نے جڑے ٹولیاں دی شکل دے اندر کھڑے ہوئے نے گل دھیان نال سنیا جے کچھ بندے انج دے نے جڑے ٹولیاں دی شکل دے اندر پڑے کھڑے ہو کے آپس دے اندر چین گوئیاں کر رہے نے پتہ نہیں اللہ دے پیغمبر نے مینوں معاف کیتا یا کوئی نہ کیتا پتہ نہیں اللہ دے پیغمبر نے میرے جرم معاف کیتے نے یا کوئی نہ میں نبی پاک نال بڑیاں زیادتیاں کیتیاں نے میں نبی پاک نال بڑے جرم الغرض کے ہر بندہ جنہاں نے نبی پاک نال وڈیاں دشمنیاں مول لیاں سن آپس دے اندر چین گوئیاں کر رہے نے ایک بندہ انج دا ہے جڑا جناب جی اپنے سجے کھبے بندے کولوں پوچھدا پھردا ہے پتہ نہیں اللہ دے پیغمبر نے مینوں معاف کیتا یا کوئی نہ لوگاں نے مشورہ دیتا ہے انج کرنا کہ اللہ دے پیغمبر دے کول چلا جا نبی پاک علیہ السلام دے سامنے چلا جا اللہ دے پیغمبر دے کول جا کے پوچھ لے کہندا یارو بڑے جرم کیتے نے بڑے ظلم کیتے نے کوئی جناب جی تیر نبی پاک علیہ السلام دے خلاف انج دا نہیں جڑا نہ چلایا ہوئے ہر قسم دا تیر چلایا ہے میرے محترم بھائیوں نبی پاک دے یاراں نے مشورہ دیتا ہے انج کرنا متھا لگو لے اپنا چہرہ لگو لے نبی پاک دی خدمت دے اندر چلا جا میرے محترم بھائیوں انہیں متھا بھی لگویا ہے اپنا سر لگو کہ میرے پیغمبر دی خدمت دے اندر پہنچ گیا ہے آکے کہندہ سونے ہو مینوں معاف کیتا یا کوئی نہیں کیتا اللہ دے پیغمبر جی مینوں معاف کر دیتا یا کوئی نہیں کیتا میرے پیغمبر علیہ السلام فرما دینے کون یارا انہیں اپنے چہرے تو کپڑا اتھار دیتا ہے چہرے تو کپڑا جناب جی اٹھا کے میرے پیغمبر دے سامنے کھڑا ہویا ہے میرے پیغمبر نے نظرہ پائیا نے میرے پیغمبر فرما دینے حبارے میرے پیغمبر علیہ السلام نے گل سنی ہے میرے پیغمبر خاموش ہو گئے نے میرے پیغمبر نو کہندا ہے سونے مینوں بھی معاف کر دیو میرے پیغمبر علیہ السلام نے گل سنی ہے میرے پیغمبر خاموش ہو گئے نے دوسری باری عرض کردا ہے سونےو جتنے جرم کیتے نے سونےو میں تہاڈے کولوں معافی منگنا وا مینوں بھی معاف کر دیو میرے پیغمبر نے گل سنی تے میرے پیغمبر نے چہرہ نیچے کر لیا تیسری دفعہ بولیا کہندا سونےو میں غفارا مینوں اللہ دی رضا واسطے معاف کر دیو تے فیصلہ با دیو جان دیو اے کیڑا بندہ ہے جان دیو کیڑا غفار ہے اے او غفار ہے میرے پیغمبر علیہ السلام دی دھی دا قاتل ہے اے او غفار ہے جن نے میرے پیغمبر دی دھی زینب دے پیٹ دے اندر نیزہ اتاریا سی اے او غفار ہے جدی وجہ تو میرے پیغمبر دی دھی زینب دا جناب جی پیٹ زخمی ہویا اے او غفار ہے جدا تیر لگن دی وجہ تو میرے پیغمبر علیہ السلام دی دھی زینب دا حمل بھی گر گیا بچہ ساقط ہو گیا میرے پیغمبر نو اتنی تکلیف پہنچی ہے میرے پیغمبر نو اتنا دکھ پہنچا ہے میرے پیغمبر کائنات دا بادشاہ پیغمبر کل کائنات دے نبیان دا لیڈر میرا پیغمبر ہے میرے پیغمبر نے کدی کسے واسطے کدی بھی بد دعا نہیں دیتی ہے آج میرے پیغمبر نو اتنا غصہ آیا ہے میرے پیغمبر فرمانے لے اوے میرے یارو حبار بیت اللہ دی دلیز نال چمٹیا بھی مل جائے تو انہوں مار دیا جے جان دے ہو بندے کہندے نے دنیا دا دکھ ماپیا نو بڑھڑا کر دیں دیا نے میرے محترم بھائیوں بندے مثالہ دے نے بندہ اپنا دکھ تے برداشت کر سکتا ہے پر دنیا دا دکھ کوئی بندہ برداشت نہیں کر سکتا اتنا
بڑا زخم میرے پیغمبر نو آیا ہے. میرے پیغمبر علیہ السلام نے گل سنی ہے, تیسری دفعہ عرض کردا سونے مینوں بھی معاف کر دیو. میرے پیغمبر فرماندے نے جا یارا میں تینوں بھی رب دی رضا دی خاطر اپنی دھی دا جرم معاف کر دیتا ہے. میرے محترم بھائیو, حبار میرے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندروں معافی لے کے جا رہی ہے. میرے پیغمبر نے اپنے صحابیاں نو بلایا ہے. میرے پیغمبر فرماندے نے اوئے میرے صحابیو جان دیو میں تینوں آکھیا سی غبار جتے بھی مل جائے انہوں قتل کر دیا جے. تے غبار میری خدمت دے اندر سنو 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 لیل پوریو سنیا جے گل. میرے پیغمبر فرماندے نے غبار میری خدمت دے اندر میرے سامنے بیٹھ کے تاڑے سارے دی موجودگی دے اندر معافی لے کے چلا گیا ہے. تسی غبار تے تیر کیوں نہیں چلایا, تسی غبار نو قتل کیوں نہیں کیتا. تے میرے پیغمبر دے یار فرماندے نے سونےو جاننےا واقعی تسی آکیا سی غبار نو قتل کرنا ہے پر اسی سمجھا کہ غبار تیڑی مجلس دے اندر آ گیا ہے, تسی غبار واسطے کوئی نما حکم جاری کرو گے. سونےو اسی نہیں سمجھ سکے تاڑے دل دیاں گلاں, سونےو اسی نہیں سمجھ سکے تاڑی دل دی دوان. اللہ دے پیغمبر جی اسی تواڈا انداز نہ سمجھ سکے. سونےو ہاں اتنی گل ضرور ہے اگر غبار نو قتل کروانا سی اکھ دا اشارہ دے دیں دے. اللہ دے پیغمبر جی اکھ جب کن دی دیر سی غبار دی گردن تن تو جدا کر دیں دے. سوغت رسا سرے تے گنڈ گل سمجھانا گل ختم کرا. میرے پیغمبر علیہ السلام فرما دے رہے اے میرے صحابیو میں رب دا رسول اکھاں دے اشارے نال بندے نہیں مرواندا. بھائی جان اکھاں دیا اشارے اکھ دے اشارے نال بندے نہیں مرواندا. میں محمد اللہ دا سچا پیغمبر ہاں. اکھ نال بھی کدی بندیانتی نہیں کردا, اکھ نال بھی کدی مہماناں دے اندر خیانت نہیں کردا. میرے محترم بھائیو اللہ دا قرآن ہے, میرے پیغمبر دی سیرت کیوں محفوظ ہے, میرے پیغمبر دی زندگی کیوں محفوظ ہے, میرے پیغمبر علیہ السلام دیا جناب جی پوری زندگی ساڑھے تک کیوں پہنچی ہے. اللہ پاک فرما دینے لَقَدْ كَانَ لَكُمْ لَقَدْ كَانَ لَكُمْ سلام اس پر کہ جس نے بے قصوں کی خبر گیری کی. سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی. سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا. سلام اس پر کہ ٹوٹا بوریاں جس کا بچھونا تھا. اوے پتھر مارن والے آسایاں جے تو ساڑے نیڑے آوے. اوے پتھر مارن والے آسایاں جے تو میرے نیڑے آوے. ایسا تینوں گل نہ لاوا تو سدھائی جنت جاوے. رب دا قرآن اللہ پاک فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا. آخر دعوانا الحمد لله.